کدی تربوز نہیں تھیندے تمہیں کدی تربوز نہیں تھیندے باویں توڑ مکے لے جائے گو آپ سامنے تیسرے پارے دے ایک آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل ہویا ہے جس دے اندر مالک کائنات نے خالق کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ ایک مرتبہ جناب رحمت للعالمین نبی صلی اللہ علیہ وسلم کچھ ایسے لوگاں دے کول تشریف لے آئے، جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے روایت کردے نے کہ کملی والے تشریف لے آئے ایسے گروہ دے کول کہ جڑے لوگ بتاں نو پوج رہے آئے، بتاں دی عبادت کردے آئے اور انہوں نے بتاں نو کعبے دے اندر سجا کے رکھیا سی، کعبے دے اندر بت رکھے نے تے بتاں دی پوجا کر رہے نے۔ کملی والے تشریف لے آئے اور حضور سید عالم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا تسی اپنے اباؤ اجداد دے دین تو پھر گئے ہو، تساں بتاں نو پوجنا شروع کر دیتا، حالانکہ حقیقی عبادت دے لائق دے پروردگار رہے وہ مالک کائنات دے وہ خالق ہے اللہ وحدہ لا شریک ہے، لیکن تسی بتاں نو اپنا الہ منی بیٹھے ہو، بتاں نو اپنا خدا منی بیٹھے ہو، تو یہ اچھا نہیں، تسی درست نہیں کر رہے، ٹھیک نہیں کر رہے۔ عبادت دے لائق ذات اس رب دیئے پروردگار دیئے پاک اللہ دیئے۔ تو انہاں لوگاں نے اگر جواب دیتا کملی والے نو، انہوں نے کیا کہ اسی ویکھو نا جی تسی اگر بتاں نو صرف پوجنا ہوندا تے گھر ہی پوج لیندے، اسی بتاں نو لے آ کے کعبے دے اندر سجایا، اسی کعبے دے اندر رکھ کے بتاں نو پوج رہے ہیں، لہذا اسی اللہ دی محبت دے اندر بتاں نو پوج دے ہیں، رب دی محبت دے اندر اللہ دے گھر دے اندر آ کے بت رکھے نے تے اسی اللہ دی محبت دے اندر ہی انہاں بتاں دی عبادت دے جناب انہاں نو پوج رہے ہیں۔ تو کملی والے نے فرمایا اگر تسی اللہ نو مندے ہو تے پھر مینوں بھی منو، میں اللہ دا رسول بن کے آیا ہوں۔ کملی والے نے فرمایا اگر تسی رب نو منن دا دم بھر رہے ہو نا کہ اسی اللہ نو مننے ہاں، اسی رب نال محبت رکھنے ہاں، تے پھر مینوں بھی منو، میں اللہ دا رسول بن کے آیا۔ لیکن انہوں لوگوں نے صاف انکار کر دیا، انہوں نے کہا توان نہیں مندے، توان اللہ دا رسول نہیں مندے، توان صادق مننے ہاں، توان امین مننے ہاں، تسی سچے بھی ہو، امانتدار بھی ہو، لیکن توانو اللہ دا رسول نہیں مندے، تسی جو کہندے ہو نہیں کرانگے، ہاں اسی اللہ نال محبت کرنے ہیں، تو ہاں نہیں مندے پر اللہ نال اسی محبت کرنے ہیں۔ جدو انہاں لوگاں نے اے گل کیتی تے ادو پھر اللہ دا قرآن نازل ہویا، کہیے سبحان اللہ، مل کے فرمائیے سبحان اللہ۔ آئے نا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے غلام آمینہ دے لال زہرہ دے بابا جان حسنین کریمین دے نانا جان دے کلمہ پڑھنا لے، آج جناب والا جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں دے اندر جامعہ مسجد فیضان رضا دے اندر آونا لیو، جدو انہاں لوگاں نے کریم نبی دی بارگاہ دے اندر اے عرضہ سرائی کی تھی آکھن لگے اساں تو انہوں نہیں مندے پر اللہ نو مننے ہاں، تو آڈے نال محبت نہیں کر دے، اللہ نال محبت کرنے ہاں، رب نال پیار کرنے ہاں۔ جدو انہاں لوگاں نے گلاں کیتیاں نے نا ادو پھر جواب کملی والے نے عطا نہیں فرمایا، جواب رب نے آپ دیتا ہے، جواب پروردگار نے آپ دیتا ہے۔ اللہ نے فرمایا سنیا ہن تو نہیں بولنا بلکہ ہن کہنا تو نہیں، آواز تیری ہونی ہے، فرمان میں رب کائنات داؤنا ہے، کہنا تو ہے، کہنا ہوئے جو میں فرمانا ہے۔ الہ العالمین کی حکم ہے، رب نے فرمایا قل
سونے تو کہہ دے تو انہاں نوں حکم دے دے الہ العالمین کی حکم دینا ہے فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ سونے انہاں نوں اعلان کر دے انہاں نوں کہہ دے پروردگار دا حکم آ گیا آیا تسی کہندے ہو اسی اللہ دے نال محبت کرنے ہاں پر تیرے نال نہیں کر دے اسی اللہ نو مننے ہاں پر تینوں رسول نہیں من دے وہی اللہ فرما رہے آئے اگر میں اللہ نو من دے ہو اگر میرے نال پیار کر دے ہو تے میں اللہ پیانا ماں اگر میرے نال پیار کر دے ہو پہلے میرے یار دی اطاعت کرنا پوے گی فتبعونی میرے یار نو مننا پوے گا میرے یار دی پیروی کرنا پوے گی الہ العالمین اسی تیری یار دی پیروی کر لواں گے پھر کی ہوئے گا لبے گا کی پروردگار نے فرمایا لبنا ہے وے پہلے تسی آندے سو اسی اللہ دے نال محبت کرنے ہاں لیکن میں بیانا تسی میرے یار نال محبت کرو تسی میرے یار دی پیروی تے اطاعت کر لو لبنا کی ہے پہلے تسی آندے سو اسی اللہ نال محبت کرنے ہاں ہن میں آکھاں گا میں تواڈے نال پیار کرنا فرمایا یحببکم اللہ پھر اللہ تواڈے نال پیار کر لوے گا اللہ تواڈے نال محبت فرمائے گا اللہ اکبر کبیرہ مالک نے فرمایا قل سونیا تو کہنا ہے آج کل بندے بول دے نے بندے آندے نے اسی وسیلیاں نو نہیں مندے ہاں اسی وسیلیاں دے قائل نہیں ہاں اسی اللہ نو ڈائریکٹ مننے ہاں اسی ڈائریکٹ رب کولوں منگن والے ہاں اسی ڈائریکٹ اللہ نو منن والے ہاں آندے نے ساڈا ایمان ہے اللہ شارق تو بھی چوکھا نیڑے وے تسی آندے ہو یا اللہ تینوں واسطہ ہے مدینے والے دا تسی آندے ہو یا اللہ تینوں واسطہ ہے مولا کائنات تسی کدی پنج تن پاک دے وسیلے دے واسطے پڑھنے ہو کدی جناب والا اللہ دے ولیاں دے وسیلے دے واسطے پڑھنے ہو لیکن اسی کہنے ہاں اسی وسیلیاں نوں نہیں مننے ہاں او بندے آندے نے میں نہیں پہ آندا او آندے نے اسی وسیلیاں نو نہیں من دے اسی اللہ نو ڈائریکٹ مننا لیا کیونکہ ساڈا ایمان ہے اللہ شارق تو بھی چوکھا نیڑے وے رب سننا لائے رب عطا کرنا لائے پھر کیڑی لوڑ ہے انہاں وسیلیاں دی کیڑی لوڑ ہے در در تے جان دی بوا بوا کھڑکان دی کیڑی لوڑ ہے میں کیا مسئلہ تینوں میں سمجھانا اگر سمجھ آ جائے پلے بننی مان لے تاوی تیری مرضی ہے نہ مانتا بھی تیرے نال زور دو زور تے تکا کوئی نہیں مان لیتے تیرے تے اللہ راضی ہو جائے گا اللہ نے فرمایا قل اے میرے حبیب تساں انہاں نوں کہنا ہے کیا اللہ آپے نہیں آیا کہہ سکدا رب آپے نہیں آیا فرما سکدا اللہ چاہندا تے آپے انہاں نوں پیغام دے دیندا آپے رب فرما دیندا لیکن رب نے فرمایا نا میں اگر انہاں نوں اپنا آپ منوانا ہے میں اللہ نے انہاں نوں اپنا رب ہونا منوانا ہے اپنا معبود ہونا منوانا ہے ڈائریکٹ نہیں منوانا زہرا دے بابا جان دے وسیلے نال منوانا ہے جدو رب تینوں مینوں اپنا آپ دسنا چاہے تے اپنے یار دے وسیلے نال دسدا ہے جدو کوئی بھی اللہ پیغام دینا چاہندا ہے اپنے یار دے وسیلے نال دیندا ہے او چلیا جدو اللہ جڑا وسیلیاں تو بے نیاز ہے او چاہے تے ڈائریکٹ بھی پیغام دے سکدا ہے جدو او تیرے میرے نال گلاں کرنا چاہے یار دے وسیلے نال کردا ہے پھر رب دسنا چاہندا ہے جدو میں تانوں کچھ دینا ہے میں یار دے وسیلے نال دینا ہے پھر جدو تساں بھی میرے کولوں کچھ منگنا ہے میرے یار دے وسیلے دے نال منگنا ہے میرے یار دے وسیلے دے نال منگنا ہے تاں کر کیتے پھر کسے نے کہا ہے نا کہ ہوندے رتبے نہ کوئی تولے کہیے سبحان اللہ
بندے رتبے تولن تے بیٹھے نے نماز ترکڑیاں لے کے بیٹھے نے اسی رتبے تول لینے نے اے کوئی نہیں، اے بھی شان کوئی نہیں، اے بھی شان کوئی نہیں، اے بھی شان کوئی نہیں ہے جی۔ اسی کہنے ہیں اللہ نے وہ شان نہیں بنائی جڑی اپنے یار نو عطا نہیں فرمائی۔ وہ شان ہے ہی کوئی نہ جڑی زہرا دے بابا نے شان نہیں ملی، وہ کیڑی شان ہے جڑی کملی والے نو نہیں ملی ہے جی۔ اللہ اکبر کبیرہ۔ اسی کہنے ہر شانہ دا مالک رب کائنات نے اپنے یار نو بنایا ہے، لیکن بعض بندے ترکڑیاں لے کے بہ گئے، بعض بندیاں نے تولن لگ پہ بعض بندے، لیکن اسی یہ کہنے او دے رتبے نہ کوئی تولے، او دے رتبے نہ کوئی تولے، کیڑا او دی ریس کرے جند منہ وچوں رب بولے، کیڑا او دی ریس کرے او جند منہ وچوں رب بولے، جند منہ وچوں رب بولے۔ سرکار دیاں شانہ تے سرکار دیاں عظمتاں ورا الورا۔ بہرحال رب کائنات نے اپنے یار نے فرمایا سونیا تو کہنا ہے انہاں نو پیغام دینا ہے کی کہ اگر تسی یہ کہندے ہو کہ اسی اللہ نو مننے ہاں، رب نال محبت کرنے ہاں، رب فرما رہے ہیں کہ اگر میرے نال محبت کرتے ہو تو پہلے میرے یار دی اطاعت اور پیروی کرنا پڑے گی، میری یار دی اطاعت کرو گے، اتباع کرو گے، پیروی کرو گے، میرے مصطفیٰ نو میرے یار نو منو گے تو پھر میں تہاڈی محبت نو مناں گا، پھر تہاڈا دین ہے، پھر تہاڈا ایمان ہے۔ بڑیاں جی خرابیاں آ گئیاں نا جی، اج بندیاں نے عجیب و غریب گلاں کرنیاں شروع کر دیتیاں اور اتھوں تک انہاں فتاوی جاری کر دیتے کہ اگر نماز دے اندر معاذ اللہ ثم معاذ اللہ نماز دے اندر نبی دا خیال آ جائے تو آندے نے نماز نہیں رہندی بندے دی۔ انہاں لوگاں نے فتوے باقاعدہ جاری کیتے اور کتاباں دے اندر گلاں درج نے کہ نماز نہیں ہوندی جس نماز دے اندر زہرا دے بابا جان دا خیال آ جائے۔ انہاں نے کیا نقل کفر نہ باشد، انہاں نے یہ گلاں کیتیاں نے، لیکن جناب والا او آندے نے نماز سرکار دی محبت تو بغیر او آندے نے حج نماز دی حج جناب والا کملی والے دی محبت تو بغیر او آندے نے حج زکات خیرات کملی والے دی محبت تو بغیر نے اے عبادتاں اللہ دیاں نے، انہاں دے اندر غیر اللہ دا خیال نہیں آئے گا۔ میں کیا چلیا کہ دیاں گلاں پیا کرنا ہے، کس طرح دیاں گلاں کرنا ہے؟ اللہ تو ڈریا کر، رب دے عذاب تو ڈریا کر، اللہ دی خفیہ تدبیر تو ڈر جا۔ او جس محبوب دے بارے زبان درازیاں پیا کرنا ہے، تو اے نہیں جاندا اللہ نے جو کچھ بھی بنایا ہے اسے یار دا صدقہ بنایا ہے۔ رب کائنات نے حیران کا اسے یار دا صدقہ لایا ہے۔ اللہ نے جو کچھ زمین دے اندر آسمانوں دے اندر ہر شے بنائی ہے زہرا دے بابا جان دا صدقہ بنائی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر جناب والا تو کس طرح دیا گلاں کرنا ہے؟ تو کہنا ہے نماز دے اندر اللہ دے نبی دا خیال آ جائے، نماز نہیں ہوندی۔ اسی یہ کہنے ہاں جس نماز دے اندر سانو زہرا دے بابا دا خیال نہ آئے ساڈی او نماز پوری نہیں ہوندی۔ ساڈیاں حجاں اودوں نے جدوں کملی والے دے در تے جانا ہے، تو یہ کہنا ہے مکے دے اندر حج ہوندا ہے، حج کر کے واپس آ جا، مدینے جان دی کیڑی لوڑ پہ گئی ہے، حج کر کے واپس آ جا۔ اسی یہ کہنے ہاں تیرا حج مکے دے اندر ہوندا ہے، لیکن اسی جدوں تک مدینے پھیرا نہ پائیے اودوں تک ساڈا حج پورا نہیں ہوگا، ساڈا حج مکمل نہیں ہوگا، کیونکہ ساڈا ایمان تے عقیدہ ہے حج بھی اودوں ہی ہوئے گا، حج بھی زکات بھی نماز بھی اودوں ہی ہوئے گی جدوں سینے دے اندر آمینہ دے لال دا پیار ہوئے گا، سینے دے اندر آمینہ دے لال دا پیار ہوئے گا۔ اگر سرکار دا پیار نہیں تو کچھ بھی نہیں، اگر سرکار دا پیار ہے باقی کوئی کمی آگی تو مالک معاف فرمائے گا۔ مصطفیٰ کریم دی محبت تو بعد علاوہ اگر بندہ نمازی ہے تو اس دی نماز نہیں، سرکار دی محبت تو علاوہ اگر بندہ زکات دیتا ہے تو اس دی زکات نہیں، اگر بندہ حج کرتا ہے تو حج نہیں، سرکار دی محبت تو علاوہ۔ لیکن اگر بندے دے سینے دے اندر کملی والے دی محبت ہے جی، زہرا دے بابا جان دی محبت ہے، حسنین دے نانا جان دی محبت ہے،
اگر نمازاں دے اندر روزے حج زکاتاں دے اندر کمی بیشی آ بھی گئی تے او مالک صدقہ آمینہ دے لال دی محبت دا معافی عطا فرمائے گا، معافی عطا فرمائے گا پروردگار۔ لیکن شرط ہے سب تو پہلی ایمان دی جو شرط اور جز ایمان دے او سرکار دی محبت ہے، محبت رسول ہے، اس تو بعد ساریاں عبادتاں۔ اللہ نے کی فرمایا فَاتَّبِعُونِی، پہلے میرے یار دی اطاعت کرو، میرے یار دی پیروی کرو۔ پھر لوگ آکھن کہ جناب والا مکے دے اندر حج ہو گیا، مدینے جان دی کی لوڑے؟ قرآن دی آیت گواہ ہے، رب کائنات نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، رب کائنات نے فرمایا اگر غلطی کر لو نا، کوئی گناہ کر لو، لغزش کر لو، جاؤک تے پھر کرنا کی ہے، میرے یار دے دروازے تے آیا جائے۔ تے بندے دے ذہن دے اندر سوال ہوندہ ہے کہ غلطی پروردگار دی بندے نے کی، ہاتھ توڑی تے اللہ دی، تو یار دے دروازے تے کیوں؟ صرف وجہ ہے یہ کہ مالک فرماندہ ہے، وجہ صرف ہے کہ لوگاں نے کہنا ہے اسی ڈائریکٹ رب نو مننے آتے، میں کہنا ہے جدو تک میرے یار نو نہیں مننا، رب نے اپنا آپ نہیں منوانا، رب نے تو انہوں کچھ نہیں دینا جدو تک یار دے دروازے تے نہیں ہونا۔ مالک نے فرمایا کہ میرے یار دے دروازے تے آؤ، جاؤک، پھر آکے فاستغفر اللہ، آکے اتھے توبہ کرو، استغفار کرو، میں اللہ کو معافی منگو، فاستغفر اللہ۔ اگے مالک نے فرمایا واستغفر لهم الرسول، صرف تسا معافی نہیں منگنی کیونکہ رب جاندہ آیا، بعضاں نے ایسا نہیں ہونے جنہاں نے صرف رب کو منگنے، رب کو معافی منگنی ہے، سرکار دی در تے حاضری نہیں دینی، اچھا نہیں سمجھنا، اس طرح حاضری نہیں دینی جویں دین دا حق ہے۔ رب نے فرمایا سدھیاں ہو کے ہونے، اندروں بھی تے اتوں بھی سدھیاں ہو کے ہونے، اور واستغفر لهم الرسول، پھر میرا یار تہاڈی سفارش کرے گا۔ یہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، مالک کائنات نے فرمایا ہے جدو غلطیاں کر لو، گناہ کر لو، جدو تواڈے کولوں میریاں حداں ٹرٹ جاون، اودوں میرے یار دے در تے آنا ہے، واستغفر اللہ کہ میرے کولوں معافی منگنی ہے، فاستغفر اللہ میرے اللہ کولوں معافی منگنی ہے، واستغفر لهم الرسول، پھر میرے یار نے تواڈی شفاعت کرنی ہے، پھر میرے یار نے تواڈی سفارش کرنی ہے۔ اگر کیتا جائے تو یہ ترجمہ انجی بنے گا، اگر کوئی بندہ کہے میں حج کرن جانا ہے، اللہ کو معافیاں منگن جانا ہے، رب کو جناب والا رب کو میں خطاواں معاف کروان جانا ہے، اللہ پیا فرماندا ہے اگر میں اللہ نو راضی کرنا ہے، اگر میں رب نو راضی کرنا ہے تے پھر نہ کمی کہ مکے دے اندر آ کے صرف اللہ راضی ہو جانا ہے، مکے دے اندر تو حج تے کر لے آئے، طواف بھی مکے دے اندر ہے، صفا مروہ دے چکر بھی مکے دے اندر ہے، جناب والا مقام ابراہیم بھی مکے دے اندر ہے، حجر اسود بھی مکے دے اندر ہے، عرش مکے دے اندر، تیرا حج تے پورا ہو گیا، لیکن مالک فرماتا ہے اے جدی خاطر میں عرش بنائی ہے، میرا یار تے مدینے دے اندر ہے، میرا یار تے مدینے دے اندر ہے، تینوں مدینے آنا پوے گا، تینوں مدینے آنا پوے گا، میرے یار دے در تے آنا پوے گا، اتھے آ کے میرے یار دی میرے یار کولو سفارشی تینوں میں میرے یار نو بنانا پوے گا، اگر میرا یار سفارشی ہو گیا میں اللہ تیرے نال راضی ہو جاؤں گا۔ اے تیرنا سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے اپنے بڑی خوبصورت ترجمانی فرمائی ہے، آپ فرمانے میں کوڑے کو کدے مٹھے نہیں ہوندے، ایک کوڑے کو کدے مٹھے نہیں ہوندے، باویں سیمنا سپان دے پتر او کدے متر نہیں ہوندے،
پتر کدے ہنس نہیں ہوندے پاویں موتیاں چوگ چگائے ہو تمہیں کدی تربوز نہیں تھیندے تمہیں کدی تربوز نہیں تھیندے باویں توڑ مکے لے جائے گو جڑا ایتھے بھی کوڑا ہے وہ اتھے بھی کوڑا ہے مٹھا کدوں ہونا ہے پاویں مکے جا پاویں جتھے مرضی جا مٹھاس ادو آئے گی جدوں سینے دے اندر زہرا دے بابا جان دا پیار آ جائے گا پیار آ جائے اتنا پیار کہ ہر شے نالوں ود کے پیار کملی والے دے نال ہر شے نالوں ود کے ہیں جی